مائی حلیمہ میرے نبی نے کیویں مخاطب کر دیا نا، سونی چالا والیا ایڈی ٹیلی سبحان اللہ نہیں چاہیے مینوں۔ میں جتھے بھی نعت پڑھی ہے نا وہ تو سبحان اللہ دی بھی بہار آئی ہے تے اینا دی بھی بہار آئی ہے، تو میں یہ نہیں تانوں کہنے لگا بھی یہ بھی لیاؤ، میں کہنا یار بہار پاؤ بس مجمع اندر۔ سونی چالا والیا ہولے ہولے قدم ٹکایا گر آ گود میری وچ کھیڈ لے، آ گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر، چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی، چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی، کالی کملی اوڑ کے ہاں کالی کملی اوڑ کے ہاں کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لیا کر، آ گود میری وچ کھیڈ لے، آ گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیلن جایا کر، سونا اے من مونا اے چن وی جدا کھلونا اے، اونچی کہو یار، جدا اونچا جملہ ہے اوڈی اونچی کہو سبحان اللہ۔ سونا اے من مونا اے چن وی جدا کھلونا اے، ماں صدقے جاوے سونیاں، ماں صدقے جاوے سونیاں، ماں صدقے جاوے سونیاں، ایویں نہ انگلی ہلایا کر، آ گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر، ہاں سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، ماں سونے نو سرما پاوندی نالے اے فرماوندی، ماں سونے نو سرما پاوندی نالے اے فرماوندی، ماں زاغد نینا والیا، ماں زاغد نینا والیا، ماں زاغد نینا والیا، اینا کجل نہ پایا کر، آ گود میری وچ کھیڈ لے، آ گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیلن جایا کر، ہاں سونیاں چالاں